محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. درود شریف ایک باری اونچی آواز نال پڑھ پڑھو. اللهم صل وسلم بھائیو دوستو بزرگو، اج دا تبلیغی اصلاحی پروگرام سارے بھائی ملک صادق صاحب نے انتظام فرمائے. دعا ہے اللہ انہاں دے اس پروگرام کو اور جو نیک خواہشات ہیں اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے. چند منٹ واسطے ایک قرآن دی محفل ہے. حضرت مولانا عبدالرؤوف شاہ صاحب تشریف گئے انشاءاللہ انہاں دا بیان ہوسی اور مفتی صاحب بھی پہنچن والے ہیں. انشاءاللہ انہاں دا مفصل بیان ہوسی. تدو چار گالی اے محفلان قرآن دیا محفلان بڑیا شان والے محفلان ہو جائے. اکھتا سبحان اللہ. قرآن بڑی عظمت والی کتاب ہے اور اے قرآن دیا محفلان بڑیا عزت والے محفلان ہوں گے. بڑی شان کے مقام والے محفلان ہوں گے. فرمایا یہ قرآن دی وجہ کرتے کافی لوگ ایسے گزرے جنہیں دی قرآن دی وجہ کرتے اللہ نے انہیں زندگیاں بدل دیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت انہیں دا دور خلافت دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سفر کرنے ایک وادی دے ہوتے پہاڑ دوتے رک گئے. کچھ دیر واسطے رکیے. گرمی دا موسم نال کھڑن والے ساتھی نے عرض کیتا امیر المومنین کیا وجہ ہے کہ وادی دے ہوتے تسا رکتے کھڑتے تلے کیا دے کھڑے ہوئے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں کو اپنا بچپن یاد آ گیا. میں چھوٹا جیا ہوں. فرمایا میرا ابا میں کو اٹھ کر دینا میں اٹھ گئے آوا این وادی دے اندر میں اٹھ کے رہنا ہمیں. میں عمر کو بچپن یاد آ گئے. فرمایا قرآن دی وجہ کرتے سونے نبی دی غلامی دی وجہ کرتے قرآن دی وجہ کرتے اللہ نے وہ شان کے مقام دیتے. وہ حضرت عمر سے فرمیدر میں گھوٹے چراؤن دا نام دہا. میرے والد محترم میرے ہوتے ناراض ہوتے ہیں. اور وہ وقت وہ زمانہ آیا جس ویلے قرآن کو سینے دے نال لیسی اللہ نے 22 لاکھ مربع دین دی حکومت عطا فرمائی ہے. 22 لاکھ مربع مین دا اللہ نے حکمران بنائے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک جوان ہیں. فرمایا کریمار تلوار چاہتے عمر سے میرے پیان معاذ اللہ حضور علیہ السلام دے قتل واسطے. بلال بن سون کو تھوڑا یہ کر رہا بڑا ہی کوئی نہیں زیادہ کھلے کھلے ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمایا حضرت عمر تلوار ہاتھ دے اندر چاہتے تھوڑی جی کم کر تھوڑی آواز کھول. حضرت عمر رضی اللہ تعالی عنہ ہاتھ دے اندر تلوار چاہتے ہاتھ دے اندر تلوار چاہ کے چلتے پہ رستے دے اندر ایک بندہ مل دے آدھے عمر کہنے پہ آوے نہیں. حضرت عمر اکر لگے میں مسلمان دے نبی کو قتل کرن واسطے ویدہ پیا. ہاتھ دے اندر ننگی تلوار ہے. مسلمانے دے نبی کو معاذ اللہ میں قتل کرن واسطے ویدہ پیا. اللہ فرمیندے میں محمد دے صدقے دا ساری کائنات کو وسا چھوڑی بھی. محمد دے صدقے ساری کائنات بنا چھوڑی بھی. یہ پیارے پیغمبر دے صدقے دا میں کل کائنات دے اندر میں اللہ اپنی وحدانیت دے اعلان محمد کو نو کراوڑے.
میں اپنی مخلوق کو سجان دیواؤنی ہے، میں اپنی مخلوق کو جہنم کو بچاؤنے تا محمد دے ذریعے دے رال حضرت عمر چل دیا رستے دے اندر آکھن لگے میں مسلمانے دے نبی کو قتل کرن واسطے ویدا پیا تے وہ بندہ آکھن لگے عمر تو پہلے اپنا گھر بھی سنبھالی، تیری بھیڑ تیرا بھڑویا محمد کریم دا کلمہ پڑھتے محمد کریم دے غلام بن چکے فرمایا تیری بھیڑ تے تیرا بہنوئی، تیری بھیڑ تے تیرا بھڑویا نبی علیہ السلام دا کلمہ پڑھتے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے مرید بن چکے تے حضرت عمر اتھو غصے دی حالت دے نال قوت کو تانا لگے اسلام دے اندر داخل کانان پیو ڈارے دا دین فرمایا اتھو حضرت عمر غصے دی حالت دے اندر ٹور دن چل دیا بھیڑ دے دروازے تے آویں دستک دیون دروازہ کھل دے حضرت عمر بھیڑ دے دروازے تے ونجن اکو عمر دی بھیڑ اللہ دا قرآن کھولتے اللہ دے قرآن دے تلاوتہ بیٹھی کریں دیئے اللہ دا قرآن پڑھ دی بیٹھی ہے قربان ونجا میں ہوں بی بی دے جتے مبارک تو قربان ونجا میں ہوں بی بی دے شانت مقام تو فرمایا بھیڑ بھرا جو بھیڑ دے دروازے تے گئے آج اللہ معاف فرماوے بھیڑ دے حق دے اندر موبائل ہوں گے اے ڈرامہ کہتی بیٹھی ہے اے جرائنا کانے تے بجانے سن دی بیٹھی ہے قربان ونجا عمر دی اس بھیڑ دے جتے مبارک کو حضرت عمر گھر دے اندر ویلے آکو عمر دی بھیڑ اللہ دا قرآن کھولتے اللہ دا قرآن پڑھ دی بیٹھی ہے اللہ دی دھرتی دوتے ایشا بیبیاں گزرین جنہیں دے زندگیاں اللہ دے قرآن دے مطابق گزرین جنہیں دے زندگیاں اگر اسلام دے اندر مرد نمازی آئیں تے نمازی عورتاں بھی آئیں اگر اسلام دے اندر قرآن دی تلاوت کرن والے مرد آئیں تے قرآن دی تلاوت کرن والے عورتاں بھی آئیں اگر اسلام دے اندر حیا والے مرد آئیں تے حیا والے عورتاں بھی آئیں اگر اسلام دے اندر روزے رکھن والے مرد آئیں تے روزے رکھن والے عورتاں بھی آئیں میں ایسے بیبیاں ڈٹھے بھی جنہیں دیا زندگیاں اللہ دے قرآن دے مطابق گزرے میں ایسے پاک دامن بیبیاں ڈٹھے بھی فرمایا قدم اٹھیں گے تو اللہ دے قرآن دے مطابق قدم رکھیں گے تو اللہ دے قرآن دے مطابق رات اللہ دے قرآن دے مطابق دی اللہ دے قرآن دے مطابق فرمایا اپنے گھر دے ماحول کو اللہ دے قرآن والا ماحول بنا دیتے رہے اپنی چار دیواری کو جنت کا نمونہ بنا دیتے رہے کہیں ملے نماز دے اندر کہیں ملے قرآن کی تلاوت دے اندر کہیں ملے سولے نبی دے درود پیا پڑھی رہے فرمایا ہم بھی ایسیاں بیبیاں اللہ کی دھرتی دے اندر موجود ہے بلکہ کو اپنے گھر سے اپنی چار دیواری کو جنت کا نمونہ بنا دیتے ہیں جنت دا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بنجن دیکھیں بھیڑ اللہ دا قرآن پڑھتی بیٹھے تھے حضرت عمر صحیح فرمیدن اے نساؤ تُسا پیو ڈارے دے دین کو چھوڑ دیتے ہوئے پیو ڈارے دا دین چھوڑ دیتا اگر لگے سیاں بس اے سچا دین ہے سچا قرآن ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ کو بھیڑ جواب دے دیئے اور دوسرا دے میں بھی تھوڑا جا غور کروں پیو ڈارے دا دین نہ پکر سے اگر دیکھو دے میں کو دین پکر سے تو حضرت حسین دے نانے محمد دا دین پکر سے اکھو چاہ سبحان اللہ فرمایا بھیڑ دیئے حضرت عمر کو ہونے سچا دین میرے دل دے اندر قرآن میرے دل دے اندر گھر کر گئے حضرت عمر بھیڑ کو مارن شروع کی دے مرینجے تھک گئے آکر لگن بی بی جیرے قرآن کی خاطر مار پہ کمنی ذرا قرآن دی بے کو تلاوت سنا میں آکر لگے بھیراوا تو نا پاک ہی مشرک کافر نجس پلید ہوں دے قرآن پاک ہے پہلے غسل کر وقت کو بھیڑ اللہ دا قرآن سناوے اکھوٹا سبحان اللہ وہ کیسی بی بی ہو سے فرمایا جیڑی بھیرا کو آدھی پیو سے تو پہلے ون
غسل کر آوتے کو بھیڑ اللہ دا قرآن سناوے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی زندگی بھیڑ دا قرآن سنتے حضرت عمر دی زندگی دے اندر انقلاب ہے اپنا سبحان اللہ اگر اسلام دے اندر مرد آئیں تو اسلام دے اندر عورتاں بھی آئیں فرمایا پاک دامن مرد پاک دامن عورتاں آمد کو دساوا ہندوستان دی سرزمین ہندوستان دی سرزمین دے اتے کہت آگے بارش نیم دی لوگ پریشانی دے عالم دے اندر نا سارے لوگ اون زمانے دے بزرگ انہاں دے کول ویندنا اپنے ایمان دے کول ویندنا وانتے عرض کرن سیاں بارش بھی ہم دی آسمان تو بارش دا پانی اللہ نے روک دیتے فصلہ خراب تھی دینا جانور جڑا انہیں دے چارے ختم تھی دینا پریشانی دے عالم دے اندر سے مہربانی فرماؤ اللہ کو دعا منگو اللہ آسمان تو بارش دا پانی بھیجے اللہ والے نے اپنی جماعت لوگوں کو کٹھا کیتا کٹھا کرتے فرمایا چل کر چپیل میدان دے اندر جلو اللہ کو دعا مانگو اللہ آسمان دوبارے دا پانی بھیجے سارے لوگ جمع ہیں نا اللہ والے بزرگ بھی جمع ہیں نا انہوں دے نال شامل ہیں نا فرمایا دعا کرے مندر اللہ مہربانی فرما آسمان دوبارے دا پانی دے ویا سارے لوگ متوجہ نا رو رو تے اللہ کو دعا کرے مندر لیکن آسمان دوبارے دا پانی نہیں امدا ایک نوجوان ذرا دور اپنی ڈاچی گلائشی اپنی سواری ملاتے چل دیا مجمع والے پاسے آویں دے آتے کچھ دے یارا کیا کھڑے کرے دے بے آکھن لگے سیام بارش نہیں ہم اللہ کو دعا کھڑے مگ دے اے نوجوان فرمایا دوبارہ واپس گئے چل دیا اپنی سواری تے ڈاکی دے قریب وانتے ہاتھ اٹھاتے اللہ کو دعا مگ دے آدھے اللہ مہربانی فرما تیری مخلوق ترستی پئی ہے یہ دعا منگیے اگر دعا ختم نہیں تھی اللہ نے آسمان دوبارے دا پانی بھیج سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اگر دعا ختم نہیں تھی اللہ نے آسمان دوبارے دا پانی بھیج دے سارے لوگ امام صاحب سمیت سارے ہی نوجوانہ لے پاس متوجہ تھی نا اللہ والے ہی نوجوان کو اپنے قریب کرنے تے پوچھتے نظر یارا اے رسا کون تھی نہیں کیڑے ویڑے دے اندر راوڑ والا ہی کیڑی امن تے کو کھیر پھلائے کیڑے استاد دا شگل گئی ہے اسا رو رو تے اللہ کو دعا منگے کھڑے آسے لیکن بارش نہ تھی دیئے تے دعا تے منگیے اللہ آسمان تو بارے دا پانی بھیجتے سے آکھن لگے سیاں میں تے گناہگار بندہ ہوں لیکن کاچی دے تے میری اماں سوارے فرمایا میری اماں پاک دا منے میری کھیمی میری اماں کئی ویلے گھر دے اوپنے دے اندر باہتے اللہ دے قرآن دے تلاوتہ بھی کر لیے کہیں ویلے اوپنے دے اندر باہتے اللہ دے قرآن دے تلاوتہ بھی کر لیے فرمایا کہیں ویلے شہر دے اندر باہتے اللہ دے قرآن دے تلاوتہ بھی کر لیے فرمایا کہیں ویلے سوہ نبی جو تے درود کر دی پئی ہے میں پٹھے میں میری اماں پاک دا منے بغیر پردے دے کرے گھر کروں باہر نہیں فرمایا میں تے گناہگار بندہ لیکن میں اماں دا دوپٹہ چاہ کے اماں دی چادر اپنے ہتھاں تے رکھ دے اللہ کو دعا منگے مولا میں تے گناہگار بندہ لیکن میری اماں پاک دا منے اللہ میری اماں دے دوپٹے دی لاج رکھیا فرمایا اللہ میں میری اماں دے دوپٹے
بچے دی لاج رکھے لے اللہ نے آسمان تو بارش کا پانی پھینک سبحان اللہ فرمایا میں گناہگار بندہ ہوں لیکن میری اماں پاک دامن ہے اللہ کی قسم ہے جدا اماں ہوندی ہے نا گھر دے اندر رحمت تے برکت ہو گیا ہے جدا اماں ہوندی ہے گھر دے اندر قرآن دی آواز گونجدی ہے جدا اماں ہوندی ہے لوریاں لا الہ الا اللہ کہندی ہے جدا اماں ہوندی ہے زبان دے درود ہوندا جدا اماں ہوندی ہے جدا اماں قرآن کو سنندی ہے اللہ دی قسم ہے گھر دے اندر اے خوراک تے راشن تھوڑا ہوندا لیکن بڈھڑیاں تے اے میری تے دھیری تے بھیڑی گھر دے اندر قرآن دا ماحول جو بڑا چڑھا ہے اللہ تھوڑی وچ برکت نصیب فرما دیندا ہن ہر بندہ پریشان ہے آج سیاں جی نے پچھلے سال دانے رکھے ہم ہن بھی اتنا گندم دے دانے رکھے بھی انہوں مہنگائی تھی گئی ہے سمجھ نہیں آمدی گندم ختم تھی گئی ہے دانے ختم تھی گئے سمجھ نہیں آمدی پٹھی پوری ہے جی میں پچھلے سال رکھے آنی اور اتنا رکھے بھی اور ان زمانے دے اندر پہلے تیرے گھر دے اندر قرآن ہوں رہا پہلے تیرے گھر دے اندر درود ہوں رہا بگلے اللہ دا قرآن کھول دے بانے حال بگلے اللہ دا قرآن کھول دے بانے حال مایا تے بیبیا نوجوان تے بگلے سونے نبی دے درود پڑھ دے حال اللہ اپنے بال کو لا الہ الا اللہ بگلے دینی ہے اللہ کی قسم ہے اللہ کی چار دیواری دے ہوتے رحمت نازل فرمانے دے حال اللہ کی چار دیواری دے برکت نازل فرمانے دے حال اللہ کی گھرانے دے برکت نازل فرمانے دے حال جگہ قرآن تیرے میرے گھر نکلیے جگہ قرآن کی تلاوت تیرے میرے گھر نکلیے ہاتھ دے اندر موبائل ہے اللہ ساری برکت واپس گن گئے اگر کہانی میرے گھر دے اندر رحمت دے برکت ہوے اللہ دا قرآن کھول تلاوت کرن پیدا کم رحمت و ثواب میرے اللہ سبحان اللہ فرمایا جدا اماں ہوندی ہے میرا مینی تے بیڑی واز سنیا حسین میری اماں میری بیوی میری بھیڑ اپنے گھر کو جنت کا نمونہ بنا کہ تیرا گھر جنت کا نمونہ کیویں بن سے خود 5 وقت نماز پڑھ قرآن دی تلاوت کر اولاد کو قرآن والے پاسے لا نماز والے پاسے لا گھر دے کم کار بھی کرے دی رہ وجے میری اماں تے بی بی تے اللہ دا ذکر بھی کرے دی رہ وجے اللہ دی قسم میں بے شک روزی دے وسائل تھوڑے ہو سن اللہ برکت نصیب فرمانے سے اللہ رحمت نصیب فرمانے سے نوجوان آدھے میں گناہگار بندہ ای ڈاچی دو تے میری اماں سوار ہے لیکن میری اماں پاک دامن ہے میری اماں قرآن دی تلاوت کرن والی ہے میری اماں فرمایا نبی دے تے درود پڑھن والی ہے میری اماں اپنے گھر دے ماحول کو دین والا ماحول بنا چکی ہے فرمایا مجھے میں اماں دی پاک دامنی دا شاہد تے گواہ ہاں میری اماں پاک دامن ہے فرمایا میں اپنی اماں دا دوپٹہ چاہ اپنے ہتھوں تے رکھن ہتھوں تے رکھ کے اللہ نے دعا منگے اللہ میں تے گناہگار بندہ ہوں لیکن میری اماں پاک دامن ہے اللہ فرمانے میرا بندہ میرا بانا اگر تیری اماں پاک دامن ہے میں اللہ تیری اماں دے دوپٹے دی لاج رکھے ہوئے آسمان کے بارے پانی سبحان اللہ فرمایا اللہ نے دوپٹے تے بوچھن دی لاج رکھی ہے اللہ نے آسمان تو بارے دا پانی بھیج چھڑیا سبحان اللہ جنا اماں ہوندی ہے اگر جنا اماں نماز ہوندی ہے پتر حضرت بختیار کاکی رحمت اللہ علیہ یہ پیدا تھی دے حال جنا اماں نماز ہوندی ہے جنا اماں تہجد گزار ہوندی ہے جنا اماں وڈے ویلے اٹھے ہاں ادھی رات دا ٹائم ہوے ہاں فرمایا گھر دے اندر نماز وضو کر مصلی بچھا فرمایا اللہ دی نماز ادا کرے دی ہے فرمایا اللہ دے قرآن کا تلاوت کرے دی ہے فرمایا اون وقت اے رحمتاں در پھنک تیرے در دے اندر اندیا ہے جنا اماں تہجد گزار ہوئے ہاں پتر حضرت حسن تے حسین یہ پیدا کر دے ہے آمد کو ایک اماں دے دروازے تے گھن جڑا جڑی اماں ایسا ماحول بنائی بیٹھی ہے فرمایا اپنی اولاد کو اللہ دے قرآن کی تعلیم بیٹھی ہے
حضرت بختیار کا سیرت رحمت اللہ علیہ یہ بہت بڑے بزرگ گزرے فرمایا چھوٹے جے بال اماں اپنے بال کو استاد صاحب سے گول گھن گئی ہے جو میرے بال کو قرآن پڑھا دے دین کا علم سکھا دے فرمایا بچہ جی میں چل دیا استاد صاحب دے سامنے گئے استاد آدھے پڑھ بسم اللہ الرحمن الرحیم بال بھی نال پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم ایک سپارہ قرآن دا سنائے سی والبیہ سپارہ شروع کر دے سی والبیہ سپارہ شروع کر دے سی قرآن پڑھ دے 15 سپارے قرآن دے استاد کو سنائے سی استاد آدھے بچہ اے دسا قرآن پڑھا نہیں یا قرآن پڑھاوا نہیں ہے کیرے یونیورسٹی دے اندر پڑھدا رہ گئی ہے کیرے مدرسے دے اندر پڑھدا رہ گئی ہے تو تا چھوٹا جا بچہ ہے اما آدھے میرے بال کو قرآن پڑھا دوا تو 15 سپارے قرآن دے سنائی کیرے مدرسے دے اندر پڑھتا رہ گئی ہے چھوٹا بچہ جواب دے دیا دے استاد صاحب کئی مدرسے دے اندر نہیں گیا یہ 15 سپارے قرآن دے اما دی جھوٹی دے اندر یاد کر چھوڑے میاں 15 سپارے اما دی گود دے اندر یاد کیتے میاں اما دی جھولی دے اندر یاد کیتے میاں اما چلتے پھرتے اللہ دا قرآن پڑھ دیا میں اما کو قرآن سننا رہ گیا اما قرآن پڑھے نہیں رہ گئی 15 سپارے قرآن دے اما دی جھولی دے اندر یاد کر چھوڑی بھی 15 سپارے اما دی گودی دے اندر یاد کر چھوڑی بھی یدا اما ہونی ہے اللہ دی قسم ہے گھر دے اندر قرآن دے تلاوت ہو جانا گھر دے اندر رحمت برکت ہو جانا اللہ معاف فرماوے اج نہ ابا نماز والے پاس آوے نہ قرآن والے پاس آوے نہ دادا نماز قرآن والے پاس آوے فرمایا سارے گھرانے دا گھرانا نماز کروں دور اللہ دے قرآن کی تلاوت کروں دور اللہ معاف فرماوے اور رمضان دا مہینہ پہ آمدے جتا اللہ دے رحمت دے برکت وقت کھڑے ہو سنا کوئی بندے بیمار تھی وسنا کوئی بندے بہانے بڑے سنا یہ تیرا بہانہ تیرے واسطے بدبختی ہے سمجھ جو میرا اللہ میرے تے ناراض تھی گئے میرا خالق تے مالک میرے تے ناراض تھی گئے اللہ جنہوں دے تے راضی ہو لینا اللہ اپنا گھر بھی نصیب فرمے دینا اپنا گھر بھی نصیب فرمے دینا اللہ نصیب فرما دینا سبحان اللہ فرمایا اللہ قرآن دے تلاوت اللہ قرآن پڑھن نصیب کری اللہ قرآن سنن نصیب کری میاں عبد وقت انسان میں جرا نماز دے قرآن کو نو دورے آمد کو دساواں جنہیں اللہ دے قرآن دے نال یاریت رہن اللہ انہیں دی زندگی دے اندر اللہ انہیں دی جوانی دے اندر اللہ انہیں دے فرمایا عمر دے اندر انقلاب پیدا فرما دیتے سی فرمایا اللہ دا قرآن تے رمضان ایسی بابرکت اللہ نے نعمت دیتی ہے فرمایا اللہ دا قرآن تے رمضان قیامت والے دی اللہ دی بارگاہ دے اندر سفارش کرے سے نا اللہ رمضان دی سفارش بھی قبول کرے سی تے اللہ قرآن دی سفارش بھی قبول کرے سی سبحان اللہ فرمایا اللہ رمضان دی سفارش تے اللہ قرآن دی سفارش قبول کرے سے حدیث پاک دے اندر ہم دے قیامت ندیوں سے میدان معاشروں سے فرمایا ایک بندہ میدان معاشر کے اندر آیا کھڑے تے اندی ایک نیکی صرف کھٹ دی پہ اسے ایک نیکی اللہ ولم سے وانی ایک نیکی کھٹ دیئے ایک نیکی گھنا پیچھے میں اللہ دیکھو جنت نے وقت تو کامیاب ہے اے اگر سے میں ہونے میں نا ایک نیکی اتنا کوئی وڈا کام گانی میں ہونے گھنتے آوے نا میرے کو دنیا دوتے دوستان یار ہن میرے دنیا دوتے بہو میں نامور انسان ہمیں میرے ہزاروں دی سینکڑوں دی تعداد دے اندر یار پہ دوستان
میں بہت بڑے کنبے تے قبیلے دے نال تعلق رکھدا میری بہت بڑی برادری ہے میرے بھراہن میں خاندان رکھدا ایک نیکی میں ہونے وینا نیکی گنتے آوے سا اللہ دی قسم ہے نیکی دی قدر دا پتہ یا قبر دے اندر لگسی یا میدان معاشر دے اندر لگسی اپنی جوانی برباد نہ کر اپنے عمرہ برباد نہ کر اللہ جوانی دیتی ہے جوانی گناہ دے اندر برباد نہ کر اللہ نے طاقت دیتی ہے ایک غلط استعمال نہ کر اللہ نے زندگی دیتی ہے ایک غلط استعمال نہ کر اللہ نے جوانی دیتی ہے جوانی تیری ہوئے اللہ نے قرآن ہوئے جوانی تیری ہوئے نبی کا فرمان ہوئے فرمایا زبان تیری ہوئے ذکر اللہ نہ ہوئے فرمایا اپنی جوانیاں پڑھاتے ہوئے اپنی جوانی برباد کرتے ہوئے نیکی دی قدر نہ پتا یا قبر کے اندر لگسی یا میدان معاشر سے اندر لگسی انہوں لوگوں کو پوچھا تیرے قبر کے اندر ورسو تیرے نماز دی قدر پوچھنی قرآن دی تلاوت دی قدر پوچھنی تو انہوں کو پوچھو جیرے دنیا چھوڑتے قبر دے اندر ورسوتا ہے پتہ ہے قبر دے اندر کیا پیا تھی لے قبر جنت دے باغن یا قبر جہنم دے بالن بن گئے ای دھرتی تے دن دناتے چل دے ہن ای دھرتی دے ہوتے ای دھرتی دے ہوتے بڑے ناز دے نخرے دے نال چل دے ہن میں رچے میں لکھا نوجوانے دے نخرے مٹ گئے ختم تھی گئے لکھا نوجوان قبر دے مہمان بن گئے لکھا دنیا والے قبر دے مہمان بن گئے لکھا انسان قبر دے مہمان بن گئے پتہ کوئی قبر دے اندر کیا پیا تھی لے یہ قرآن دی بغاوت کرتے گئے تے قبر جہنم دے بالن ہوتے یہ قرآن سینے دے نال کھلتے گئے اللہ قبر کے جنت فرمایا ایک نیکی اگر میں ہوں نیکی گنتے آوے دا تو کوئی پتہ کہنی جو ایک اللہ دی عدالت ہے ایک پاسو جنت ہے ایک پاسو جہنم ہے اگر ایک نیکی اتنا بڑی قیمت رکھے دیئے اگر میں ہونے وینا نیکی گنتے آوے دا فرمایا چل دے اپنے یارے دے کول ویسے جیرے گہرے یار ہن یارہ مہربانی کرو میں کو ایک نیکی دو میری جنت میں جہنم کا فیصلہ ہے ایک نیکی مل سے میں جنت کے اندر چلا ویسا اگر نیکی نہیں مل دی وہ پتہ نہیں میرے راستے کیا فیصلہ تھی دے چل دیا اپنے یاروں دے کول ویسے یارہ کو اٹھے سے فرمایا جتنا یار ہن جنہیں کٹھے بہتے کھاندے ہن کٹھے بہتے پیرے ہن اٹھن دے باہر چلن دے پھرن ایک دوسرے کے بغیر فرمایا ایک قدم نہ اٹھے ہن اپنے یاروں دے کول ویسے اپنے دوستوں میں کون ہو دے اگر یارہ مہربانی کرو ایک نیکی کا مسئلہ ہے ایک نیکی دے ہوتا میرے واسطے جنت کے دروازے کھولنے سے اپنے سارے یارہ میں کھولنے سے آؤ مطلب کی کتاب لکھایا دنیا میں سارے یار جواب دینے سے مجھے یارہ رکھ اپنا دوست آسے رکھ اپنا یار ہاسے دنیا کے اندر چلتے تھے پھرتے آسے دنیا کے اندر کٹھے کھانے آسے دنیا کے اندر دفتے سوچتے اندر اپنے شامل سینے آسے اگر ساری ایک نیکی کھٹ گئی تو ایتا ساتھ نیکی کون دے سی اگر ساری نیکی کھٹ گئی تو نیکی کون دے سے یہ رمضان میں بہانے نہ بڑھوئی اے تری دیوارہ ہم جا پہنی بڑھیا برکت اے دیوارہ تے رات آنی اے پچھو جرہ کچھ گزر گئے ہون اپنے رٹھے رب کو منا اللہ دی قسمیں جے رب راضی تھی پیو بیڑے پار تھی ویسری فرمایا سارے یار دے دوست ایک نیکی دیوڑ واسطے تیار گانی اتحادہ اگر میرے خون دی تے کو ضرورت ہوئے تو میں تے کو خون دیوڑ واسطے بھی تیار ہاں پیسے دی ضرورت ہے تے کو پیسہ دے گا کیوں پریشان تھیا ودی تمہیں کو نسا کیوں تو پریشان ہے جنہیں تیرے دکھن میں کو نس میں تیرے دکھن دا بھائیوان بڑھ وجا لیکن میدان معاشر دے اندر ایک نیکی دیوڑ واسطے تیار کرنا اسے مطلب میری نیکی کھٹ وجے تے سامنے جہنم دی بندی ہوئی بھائے مطلب میں کو گیل تے جہنم دے اندر ساڑھے بل چل دیا اپنے رشتہ داروں دے کول ویسے مساعد سے ملیروں دے کول ویسے اپنے شوتروں دے کول ویسے سیاں مہربانی کرو ایک نیکی دا معاملہ ہے ایک نیکی دو جنت جہنم دا فیصلہ ہوئے فرمایا رشتہ دار جواب دے ویسے بل چل دیا پھراوان دے دروازے تے ویسے پھراوی جواب دے ویسے
پھیلی دے دروازے تے ویسے پھیلی بھی جواب دے ویسے اکھے سے کو اپنے دے دروازے تے ونگن دو اور اپنے دے دروازے تے ویسے ابا بھی جواب دے ویسے اکھے سے یارا میری آخری آس تے امید ہے میں کو ونگن دو ماما دے دروازے تے میں کو امید ہے میری اماں میں کو خالی نہ ولے سے جری پیشاب والے جہی تے آپ سن دی ہے میں کو سچے جہی تے سناوے ہاں جری اماں محنت مزدوری کرتے میرے واسطے چیز کا انتظام کرے لی ہے جری اماں محنت مزدوری کرتے میرے واسطے روٹی کا انتظام کرے لی ہے جری اماں محنت مزدوری کرتے میرے سچے کا انتظام کرے لی ہے میں کو امید ہے میری اماں کے دروازے تے ونجن دے میری اماں میں کو خالی نہ جڑے بلے اولاد کو میں دھوڑا آ ونجے ابے تے اماں دی چیخ نکل ویندی ہے پوے اولاد لا فرمان بھی کیوں نہ ہوئے اماں دی چیخ نکل ویندی ہے اماں بڑا عجیب رشتہ ہے اماں فرمایا اس دنیا دے تے ایسا رشتہ ہے وفاویں دا پیکر ہے اماں دے دروازے تے میدان محشر لگا ہویا ہے فرمایا لوگوں دا صفہ بنیا ہویا ہے اللہ رب العالمین جتا ذرے ذرے دا حساب گنن والے اللہ جوانی دا حساب گن سے اللہ عمر دا حساب گن سے اللہ تیرے چلن دے پھرن دا حساب گن سے اللہ تیرے انہیں سامان دا حساب گن سے اللہ نے جڑا تیکو نعمت دیتے اللہ ایک نعمت دا حساب گن سے حق دا حساب دینا پن سے حق دا حساب دینا پن سے پیرے دا حساب دینا پن سے فرمایا سامان دا حساب دینا پن سے اللہ نے جڑا نعمت دیتے اللہ ایک نعمت دا حساب یہ دنیا مذاق نہیں یہ دنیا کھیل نہیں کھیل کود دا میدان نہیں فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ فرمایا ایسا انسان ہے کہ جن کو اپنی عبادت واسطے پیدا کیتے فرمایا تو اپنی عبادت واسطے آئی تو اللہ دی عبادت واسطے آئی فرمایا اماں دے دروازے تے گئے تے اماں وعدے اماں سین مہربانی کرو میں کو ایک نیکی دی ضرورت ہے ایک نیکی دیو چا آؤ میں تو کتاب لکھاواں اماں جڑا جواب دے سے فرمایا اے لرزا دیون والا جواب ہے اللہ دی عدالت سے اللہ دی عدالت تو ایسے جو دے سامنے ایویں کھڑ دی بندہ اپنا سا جھڑتے کھڑ دے علاقے دے ذمہ دے سامنے ونجے بڑا بندہ جڑا ہے اے دم نہیں مار سکتا تے کہ اللہ دی عدالت ہو سی آقام الحاکمین دی عدالت ہو سے رب العالمین دی عدالت ہو سے اتا جتا نبی صفے دے اندر کھڑے ہو سن ولی صفے دے اندر کھڑے ہو سن کتب تے عبدال صفے دے اندر کھڑے ہو سن بڑے بڑے جوان صفے دے اندر کھڑے ہو سن فرمایا اے میدان معاشر لگا ہوا ہے ایک پاسو جنت ہے بے پاسو جہنم ہے اور جنت تے جہنم دے فیصلے تھی پھر اماں دے دروازے تے گئے تے اماں مہربانی کر میری ایک نیکی کتنا بولو کتنا ایک نیکی اماں آگے سے میرا پترا واقعی تو میرا لخت جگر نہیں واقعی تو میرا نور نظر نہیں واقعی تو میرا پتر نہیں میں پیشاب والے جہی تے سن دی ہم تیرے واسطے میں سکے بستہ کا انتظام کرے دی ہم میں آپ دکھ برداشت کرے دی ہم تیرے واسطے سکھ کا انتظام کرے دی ہم لیکن اللہ دی عدالت ہے اگر میری ایک نیکی کھٹ گئی تو میرے کو نیکی کون دے سے اللہ نیکو نیکی کون دے سے اور اے برادری دے کول گئے برادری والے جواب دے گئے یاران دے کول گئے یار جواب دے گئے دوستان دے کول گئے دوست جواب دے گئے فرمایا پورے رشتہ دار جواب دے گئے بھینی دے بھرا جواب دے گئے ابا تے اماں ای معاملے دے اندر جواب دے گئے تیرے میرے نبی آمنہ دے نال امام الانبیاء محبوب الانبیاء سلطان الانبیاء وضوحات تہرے والے نبی واللیل دے والے نبی یاسین تے طاہا دے تاج والے نبی ماں زالل بسر دے اکھر والے نبی علم نشرہ دے سینے والے نبی تیرے میرے نبی آمنہ دے نال میں امام الانبیاء نے محبوب الانبیاء نے رسایا میری امت میں لوگو آؤ مطلب دو چیزیں رسانا اگر دسائی دو چیزیں میں نال محبت رکھو لے انہا دو چیزیں میں نال پیار رکھو لے مطلب سارے لوگ جواب لے گئے فرمایا دو چیزیں سفارش قرار
کہ تیری جنت داخل سبحان اللہ فرمایا جتا سارے لوگ جواب دے گئے اللہ دے نبی فرمائے میری امت دے لوگو او میں نبی دے کرنے پڑھنے والے ہو ذرا توجہ کرو تیرے میرے نبی نے امام الانبیاء آمنہ دے حال نے تاکو تے میں کو کتنا سونی تے پیاری تعلیم نہیں کی رحمت والے نبی فرمائے آؤ مطلب دو چیزاں دسینا پیا اگر اینا دو چیزاں دے نال تسا محبت دے رکھو اینا دو چیزاں دے نال پیار دے رکھو اینا دو چیزاں دے نال یاری چلاؤ فرمایا جتا دنیا دے یار جواب دے گن اے دو یار ایسی وفا کرے سن ایسی وفا کرے سن فرمایا اے تو جنت دے دروازے دے اتے کھڑا تے جنت دے اندر پہنچاتے ہم سن تیرے میرے نبی آمنہ دلال فرمایا اے دو چیزاں پہلی چیز اللہ دے نبی نے فرمایا اللہ دا قرآن ہے سبحان اللہ کیا ہے اللہ دا قرآن ہے فرمائے قرآن نال یاری لا قرآن نال تعلق لا قرآن نال محبت لا قرآن نال پیار رکھ فرمایا جنہ اوکھا وقتوں سے جنہ لوگ نفس و نفسی دے عالم دے اندر ہو سے فرمائے قرآن آتے سفارش کرے سے کیسے اللہ ایدہ زندگی میرے مطابق گزاری ہے فرمایا اللہ قرآن بھی سفارش قبول کرے سے نمبر 2 فرمایا اے رمضان اے بھی اللہ دی بارگاہ دے اندر حجت کرے سے اللہ قرآن دی سفارش بھی قبول کرے سے کہ اللہ رمضان دی سفارش بھی قبول کرے سے انہاں دو سفارشہ کو اللہ قبول کرتے اللہ رب العزت فرمایا ایک جنت نصیب فرمائے دعا ہے اللہ پاک تے میں کو عمل دی توفیق عطا فرماوے کہ طالب